سے دعا برائے ظہور والی عرض و سماع. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن ولیک الہدت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلیٰ آبائہ فی السات و فی کل سات من سات اللیل و النہار ولیم و حافظا و قیدم و ناصرا و دلیلم و عینن حتی تسکنہو ارزاکاتون و تمتیعہو فیہا طویلا. یا رب الحسین بحق الحسین اشف صدر الحسین بظہور الحجت یا حیو قیوم برحمتک استغیث و بحق حسین علیہ السلام یا علی یا عباس المد الغیاز یا شباب الحسین یا حجاب سیدہ یا سکہ معصومہ یا حبیب نے مظاہر ادرکنی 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 فی سبیل اللہ یا والی ولایت ادرکنی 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 فی سبیل اللہ یا حسین ابن علی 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 والی جنت دی شانت بواد بلند صلوات. بانی مجلس اور اپنی میری تمام دعاواں دی مستجابیت واسطے صلوات باواز بلند تلاوت. اللهم منتقم آل محمد وارث خون حسین ضامن نسل مصطفی ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ پاک بی بی دا بے مثل تے بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد واسطے جس سردار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات تلاو. نائت و رب الاترام لجپال حسین دے ماتمی زدار صدا تو غیر صدات اراز تیر شہد علی اکبر بادشاہ دے طیب و طیر باب دی طیب و طیر نلین صاف کر کے اس دے تھلو رزق اکٹھا کرنا لین دل اسٹیڈ میں اپنا نام درڑ کرا. سلوات سارے پڑھو بے ڈیوٹی شبیر شروع کریا. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمد للہ الذی جعلنا من الباقین ویلو مصائب الحسین والصلاة والسلام على السيدة الجليلة المعصومة المقدومة المحرومة محرومة عن حق میرا سے ابھی آنکھ بند کر کے درود والصلاة والسلام على الحسن المسموم وعلى حسین الغریب المظلوم رت پوج سجاد دی اکھیاں دی کتا زخمی بھین سوالے. چوکھا چر ہو گیا ماحول بھی مجلس دا بکھریا یا تھوڑے سامنے چار بجے پڑھنا ہی تے میں سوا چھ ممبر تے کھڑا جھولی پھیلا ہون جتنا وقت ہے جملہ پرسے دا کے رات پوج سجاد دی اکھیاں دی او کیتا زخمی بہن سوالے. جڑا بندہ میرے الویدا پیا اودے واسطے پیا داں رو کے ادیے نہیں تر منگ دی میرا چن ویرن وہ من بھین غریب دیگا دیکھے میرے علے پاس چن کوشش کری ہے میرے علے ویکھے تے میں جملہ کا نہیں در منگ دی
मेरा चन वीरण वो मन भैन गरीब दिगाले इतने मातमी बैठे हो बैठे पुरसे वसते हो इको बंदा भी समझे ते मेरा जिया सजादा दे मंगदी क्या है रो के अदी खाना नहीं मंगदी पानी नहीं मंगदी मैनू सर मंगवा दे मेरे बाबे दा ओ मेरा रब दे नाम सवाले हुण थक पईया इन्ना कैदा तू वो हाय लगी वैसा प्यू दे इब्तदा गल तेरी समझ आ गई अना अना बाबा यो जुमला योली फैलाओ यो सतर समझ लवे बीबी प्यादी हुण थक पईया इन्ना कैदा तू लगी वैसा प्यू दे ओदे कुछ वेखना उन्हें ते सारे हट के वेख लो एक बारी ते फिर जुमला पुरसे दाग का जिस बंदे दी अजे ढा ना निकली होवे ओदे वास्ते मैं जुमला तब्दील करके आखा दो रिश्ते इंसान नु बड़े प्यारे होंदे इम्तिहान ना लेना है ते ना देना है तो झोली फैला ते मैं कहना कहा दो रिश्ते तो भी इंसान नो वासे पीर मुजम्बल बड़े प्यारे होंदे ने एक धी है एक बहन है तेरी हाय निकल आवे ते मैं आई है से वास्ते खलोता जो एक बहन तेन समझा सका इन्हां दोवां रिश्तियां दा फर्क समझावा जड़ी सत्तर कदमां ते कुरान सिर ते रख के आखे बे ना मार ओ भैन होंदी है ते जड़ी हर जरब ते प्यो दे गल रखे जेन रले से मेरे नाल ते मैं जुमला बुजुर्गो थोड़े मजे मैंने समझा ली सा खलीबा करके वैन करना जादार दी शान है जेडे बंदे दी अख दे उत्ते बतूल दा रुमाल आ गया हांज मलका शाम उन वापे अता कर सन मंगण दी तू आप कोशिश करनी है बिखरिया माहौल है लेकिन मैं कोशिश करना जो एक वैन मैं ओ तेन समझा के पढ़ा जेड़ा मैं हूं शाम अली दी पाक पोतरी दी जरी ते पढ़ के आया मैं चाहना जो मैं सैन मसूमा दा कुछ होर पढ़ा पर मेरे तो पहले जाकर एक वैन अधूरा रख के पढ़िया मेरा दिल ले बे मैं तेन पूरा करके एक वैन समझा देवा उदे बाद सतर पुरसे दी इज्जतदार अजादारा मेरे अल वेखो ते मैं जुमला आखा जिस लोकां दियां धीआं जिंदा दफन होण तो बचाइयां शाबाश हाय करण आले वाह वैण करण आले जिस लोगां दियां धीआं मातमी जी जिंदा दफन होण तो बचाइयां मुसलमाना ओदियां धीआं नूं बड़ा मारिया बड़ा अमीर है ओ बंदा जिहदी इत्थे गल ते हाय नहीं निकली मुसलमाना ओदियां धीआं नूं चन्ना बड़ा मारिया बुजुर्ग खलीबा करके रोण आले बड़ा मारिया फिर मिंबर ते जुमला का साजा मजमे लोगां अली दियां धीआं नहीं मारिया लोगां रसूल दियां धीआं ना मारिया तेरी हाय ना निकले ते मैं मिंबर ते खलोते क्यों आ रसूल दियां धीआं दे बंदे इन दुश्मन आन हुसैन एक दी नूं चुम के प्यार करके दसदा रिहा ए मासूम है मुसलमान उहनूं बतूल समझ के मार दे रहा जाकर को लफ्ज होंदा है मेरे हाथ तेरे पत्थर को नहीं जड़ा मारा ते तू रोवे तू लफ्ज ना रोवे ते बिस्मिल्ला मैं कोशिश करना जो मुखदरा ते इसमत दे हुण जी तो शाम सरदा करके आया मैं नाम ही ना तिलावत करा मजबूरी नल को नाम अदा करना पवे ओ मालकां दी बारगाह चो सैयद चावण जिन्हां दा रिश्ता करीबी है मसैब इह बंदा ना रुखा करके लैंदा है ते ओ हया नहीं रांदा अदब दा करीना नहीं रांदा मैं तेनूं हया नाल दो जुमले समझावां ओ हाय करके रोण आले एक सतर मेरे मुंह ते आ गई जैदी साहब पढ़ते पे अन कराची उन्हें जुमला किया ते मजमे चो बंदा खड़ा हो गया मुंह ते पेट के हो सकया किबला मैं तेरी जद्दा आजादार हाँ मैं मकतल पढ़ी हुई है किबला तुसी भी मकतल जानते हो ते मैं भी जानदा लोगां ते फिजा नूं भी बड़ा मारिया लोगां ते फिजा नूं भी बड़ा मारिया है हुण तवज्जो इत्ते दी ख्याल छड़ के आखरी पुरसे जरा झोली बना बवी जैदी साहब मुंह ते पेट के आदन मोमन तू मेरा हां चीर छड़िया है लोगां फिजा नूं भी चोका ता मारिया है क्योंकि मुहम्मद उहनूं धी सद्दा शाबाश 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 जिदा हथ है ते इत्थे ना यार मान लगसी लोगां फिजा नूं भी चोका ता मारिया है या सैयदा क्योंकि मुस्तफा ओनू धी सदे हन लफ्ज़ समझ आ जावे ते हाय करी साडी धरती दा अजीम नाम अदब दी दुनिया दा अख्तर चनियोटी उन्हां दा इक जुमला मैं पढ़ना चा चनियोटी साहब आदे हन जी भर के मुस्तफा को रुलाने के वास्ते
آخری پرسہ ذرا منگلہ ویرال مل کے جی بھر کے مصطفیٰ کو رولانے کے واسطے امت کو بس معصومہ ملی تھی سیدہ کے بعد کسی تے سمجھے جو میں کیا کہ امت کو بس معصومہ ملی تھی بوری وین قبول انہیں ہائے قبول انہیں اجیت میں تھوڑے دل دا درد پہ ناپنا بے کتنا میں نے مسئے پڑھنا چاہی دے ایک ستر میں نے بہن میرا خیرات چتا کی تھی میرا دل لے میں پڑھا چاہ تو نہ سنے جو عرطائیں شبیر دی دھی دیاں رسیاں نئی لتھیاں ایتی وجہ دا پتہ ہے کربلا دے ٹبے تے ایک معاہدہ ہویا کن دے نال علماء لے چاچے نال جدو غازی نو پان لگی ہے نا معصومہ مشک اے میرے الویک کے جملہ سنی تھی غازی جھکیا ہے ادب دا جملہ میری زاکری تیس تو سونا کوئی نہیں عباس جھکیا ہے تے دو میں ہاتھ معصومہ دے پاک قدمہ تے لگن تے قدمہ تے ہاتھ رکھ کے غازی پیادہ ہے کافی ہے یا سیر بھی رکھا تیریاں وفامہ تو درین وارا بھلا ویو چنہ ہائے کر کے رون لے میں مزاج دے پہ تھوڑا وے نہ کافی ہے ادھا نہ آئے مجلسے تیری ایک کا ہنج آ جاوے بندے ڈھان دا نہ مجلس نہیں تیرے کلے جے چو ہنج نکلے باہر آوے تو میں انہی مجلس سمجھنا ذکر نال دھوکے دا والکدی نہیں آیا جھولی بنا میں وینہ کھاں کافی ہے یا سر بھی رکھا چاچے دے ہاتھ ناپ کے چوم کے اکھا تے لا کے معصومہ فرمایا جنہ ہاتھ تھا بطول سمجھ کے میرا ایڈا حیاء کیتا ہے چاچا میں وعدہ پہ کر دیاں تیرے اچھے راسن بھامے میں نو اپنے بھنوانے واہو وین کرنا لے واہو ہائے کرنا لے شاباش و کھلیاں بھائیں کر کرونا لے دولی بنا میں تیرے وین دے نڑے لے اما تیرے اچھے راسن بھامے میں نو اپنے بھنوانے پہ گے میں انا کائنات کٹھی ہو جاوے غازی دے وفا دے ایک لمحے دا مول نہیں امبل بنین دا طیب و طاہر جان میں تیریاں وفامہ تو درین وارا غازی قدمین تے ہاتھ رکھ کے پیادہ معصومہ میں تیرے پیران دی قسم چاہ کے پیادہ تیرے بھنوان تو پہلے میں اپنے کٹوا دے سا او بھنوا کے نہ ہٹے آئی او کٹوا کے نہ ہٹے آئی تمہیں اللہ کرے بارواں آوے تے او دیاں رسیاں کھلن بارواں آوے تے انہوں ازن بناویں جھولی یار میں وین دے تین قریب کرا ہر بندہ میں نے ویکھے تے میں جملہ کھا چھتیر شہران دے بارویں امام دا ایک وین پڑا بارویں امام دا جڑا بندہ گوڑیاں سر نہیں دیتی بیٹا بارواں امام فرمائے دے میرا سلام ہوئے اس قیدن سید زادی تے کربلا تو لے کے شام تائیں چھتی شہران دے ویچ جن دے رخساراں دا رنگ تبدیل ہوندہ رہے تیرے مالک دا وین آئی دے ہائے نکلی یا تا بسم اللہ جنے نکلی میرا بھی نصیب تیری بھی قسمت جن دے رخساراں دا رنگ بندے حیران ہو سنت میں وین دے نیڑیاں آواز آندہ ہے مسلسل تبدیل ہوندہ رہے ہیں اس جملے تے پھر بھین بھیرا ملکر میرے حصے دی بڑی خیرات رکھی جڑی میں ستر ہون پیانا بز جتے بھی چھتی شہران دے میرے بینی دے بھیرا بیٹیو مسلمان اس شہزادی نو اجر رسالت دین دے آن دبیر پیر بادشاہ مزمبل اے روندی آئی اے رووے آن تے موڑ بھیرا رونداز بھیرا دا رونا برداش نہیں کر سکدی ان میں نوے کیا تھا میں جملہ کام بزار شامے پنج لکھ دا مجمعہ کسے مسلمان ماریا تماچا تے معصومہ رومن لگی تے سجاد ہٹ کے ویکیا جتے روندی پیا یو تے ہچکی بند کر کے آدھی تو نہ رومی میں نے کسے کو جنہی آگیا بڑا امیر او بندہ بڑا وڈے او بندہ بندے میں ہون گڑے نے جو کتنے ماتمی آؤ تے کتنے بندے تر تر مداد اچیرہ پہ وے دیو اب آدھ آندھا ہے تو نہ رومی بھائینا نے میرے لفظ دی نیادے حسین سمجھ آوے تار نہ ترٹے تو نہ رومی میں نے کسے کو جنہیا کیا سجادہ دے مسومہ میں وے کیا ہے میں امامہ میں جیوے کے وے نہ ان پچھے وے نہ میں وے کیا ہے مسلمان تن مارے ہے حق کے بندائی میں تن تسلی دے ماں مسومہ تو میں نے کیوں تسلیہ دینی ہے رو رو کیا دیئے اس بزار دے وے جے میں مر گئی تو میں نو چاوی لی سے میری قبر بھی بنا لی سے زمین تے بے کیا دی اللہ دے نا تے اتنا داز جے تو مر گیا میں تینو کیویں چیسا میرے ہاتھ بدے ہوئے آواز آندھا ہے جے تو مر گیا میں تینو کیویں چیسا او میریاں ماما دے گلر تیری اکھن ہنج نہیں تری رمان لگ
عزتدار عزاداراں رلو میرے نال تے میں وین دے قریب نور محل او ملیا جن دی چھت کوئی نہیں سونی عبادت سونی مکان بانیاں نو اللہ عزت دے وے وین دی ستر دے قریب آواں نور محل او ملیا جن دی روندی اگے وی آئی پیو نو یاد کر کے وین کروں ویرن مدد کری روندی اگے وی آئی یاد کر کے پردیداراں دے حصے دا میں جملہ پیانا اج اللہ نو واسطہ دیتا سی تسی مینوں ویکھو تے میں واسطہ سمجھاواں وکھریاں بیٹھی ہے دیوار دے نال متھا لا کے پیا دی اللہم بے حق جدتی جڑا واسطہ اللہ رد نہیں کردا جڑا واسطہ اللہ رد ہی نہیں کردا اللہم بے حق جدتی میرے اللہ تین واسطہ میری دادی دیاں ترٹیاں ہوئیاں پسلیاں دا اس گل تے ہائے نے نکلی تے مقدر تے نصیب اے آواز آندا ہے مینو بابا ملا لب گیا سجاد نو پیو دا سر کیویں لبیا اے نہیں پڑدا اورا میرے الوے کی سجے دیاں زلفاں کھبے تیارو جی وین واسطے سجے دیاں زلفاں پیر جی کھبے دیاں زلفاں سجے آبرو کٹے ہوئے ہونٹ شبیر دے زخمی جن وجہ نہیں سمجھ آئی رخساراں دے اوتے تماچیاں دے دا جیسے بندے اجے وین نے کیتا اکھاں دے اوتے رات جمی ہوئی رگاں بے ترتیب کٹیاں ہوئیاں تو سمجھئے ہی نہیں جو میں پڑھیا کیے رگاں بے ترتیب کٹیاں ہوئیاں ایتھے چاہ کے جدوں سجاد بلند کیتا ہے اکھاں کھول کے آدھے سجادیں واہ بھائی واہ تیرے سمجھن تو صدقے تیرے آئے کرن تو صدقے رلو میرے نال تے میں وین آکھاں آواز آندا سجا دے آندا ہاں بابا سجا دا کیویں ودی نبدیا میرے باکر دا کے حالے جملہ ضرور سمجھیا ہے تین دے تے ایک ایک واری ہر شیعہ ہائے ضرور کر لوے ردوا کیا نا میرے باکر دا کے حالے جویں ہکو ہتھ کڑی اچ قید آئی اینج اگاں ود کے کڑیاں ودھائیاں دا پہلا وین کر کے آدھے دادا زبیو پدران دی نب گئیے تیری دید وین زندان جا نہیں بہن دین دے کون آدھے ازادار وین نہیں کر دے کون آدھے مومن تھگین سارے مکان وستے بیٹھیں پرسے وستے بیٹھیں بناؤ جھولی میں وین دی صدر اگاں آواز آدھے زادی نب گئیے تیری دید وین منو نہیں بہن دین دے تیری آئے نکلیے اتاں ویک شمیر دے ہیں سجا داڑی چٹی ہو گئی وینو ویدی دیتے ملک دے ممبران دے میرے حصے دیاں مجلسہ مگدیاں رہیاں دینا ہاں بابا تیری وی ایک لازے دے ویر ہو گئی آدھے کی میں نہ ہو ویا میں کلا آئی تے میں اکبر دے سینے چو پھال بر جیدہ کٹیا پتہ نہیں کیڑا شیئے جڑا ستر سمر کے ماتم نہ کرے پیاؤ دے موتے مورا کے عدیتے اکبر دی برچی جھگی آئی او بابا میرے علوے میں بیوا بھین دا آئیو دا جڑی ٹھائے نیزے تیوا گزیران دے ڈٹھے زخمی کن وڈا نہیں ہو بندہ جن سمجھ آئیے تو سماتم ہی کوئی نہیں کیتا ویرون انہوں میرے لفظ دی سمجھ آوے اتنی محنت کر دے وی میں انہوں لفظ دی سمجھ آوے کھپنا ہوئے لفظ دی سمجھ آوے پیاؤ دے موتے مورا کے عدوے بابا میں بیوا بھین دا آئیو دا جنٹھے نیزے تیوا گزیران دے ڈٹھے زخمی کانے ہما زما دے ہاتھ بدے ہوئے ویکھے ما دے رو رو کے آدھے میں رہ سارے ویچے آئیو بال رٹھے شابہ ہر بندہ میرے علوے کے جوان بھی مجلس دن موجود دن کسرت نال بزرگ بھی مجلس دن موجود دن چنہ نمو بھی پھیر ایک وری میرے علی کر دن نہ دی توجہ نہ بکرے میں نوز دے ہنج پینا دنیا داری تو ہٹ کے میں ایک صدر تن سمجھاواں چاک ٹر پی اے اس جاتے آئے جتے پتھران دا تکیا بنا کے جنت دے مالک دی یتیم دی صدیوں یہی
ہر بندہ ایک وری جی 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 میری تے نوکری ہے پتھراں دا تکیا بنا کے جنت دے مالک دی یتیم دی ستی ہو یایا تو ماتم کیتے ایک وری دعا دے ہاچا رل کے دعا منگیے اختتام رل کے دعا منگیے ہاچا مجلس کدائی نہیں ویندی میرے اللہ حسین دی مجلس دے وچ دھیاں بہناں نال لے کے آزادار ہاچا کے دعا پہ منگ دین پینو واسطہ شبیر دی بہن دے برکے دا دعا پہ منگنے انشاءاللہ کوئی دی پیو کٹھا ہویا انج نہ ویکھے جویں حسین دی دی ڈٹا ہے او تو ماتم کیتے پیو دا سر ہاں نہ لایا پیو دے منہ تے منہ رکھ کے ادھیے دی رول گئی ہے او وچ سفراں دے عصمت دا پا گنگی نہ مینو چھوٹی قید چھوڑ دے ماں یا وین ودھاواں جویں آکو چھوڑ دے ماں چنا یا وین ودھاواں تیرا مزاج اے چنا ہن مووی نہ پھیری میرے تے چھڑ دے میں چنا جے سارے رل کے وین کریے سارے رل کے اختتامی پر سے سارا دے گھٹ رنے میں چنا جو جھولی بناویے تے منگیے تیری ہائے نکلیے پیو دا سر چا کے ہاں نہ لایا اور میرے ال ویکھی رسیاں لے ہاتھ پیو دے سر تے رکھے نا پہلا وین کر کے ادی وے بابا تسا کوئی نہ سارے راشمر مینو بڑا مارے آئے آدھیے وے بابا تسا کوئی نہ اے وے بابا تیری دی وکھرے اوٹ دے بیٹھیے آدھیے وے بابا تسی کوئی نہ اے سارے راہ میں اٹھا تو جھن دیا یا آنکھو تے ایک جملہ پڑھا چا روایت دا ایک وین گھٹ پڑھ دا بولو میرے نال آنکھو تے بزرگ پڑھ دے ماں اجازت پہ دین دین تے پڑھ دے نہ ہون تیرا ہاتھ جانے تے شبیر دی دی جانے پیو دا سیرا ہاں اللہ کہ ادیوے بابا اے درد میں سجاد نو کوئی نہیں دسیا پاکر نو نہیں دسیا اممہ نو نہیں دسیا وے بابا میں سارے راہ وکرے اوٹ تو جھن دیا یا تیری قسم میں میریاں ہڈیاں تروٹ گئیا ادیوے بابا دادی دے واگ میرا پاسا زخمی امیر نہیں او بندہ جڑا ہاتھ رکھدا ہی تو شبیر دی دھی دا ماتم کوئی نہیں کیتا بڑا وڈا نہیں او بندہ جے سجے ماتم نہیں کیتا دعا پیا کردا ذکر دا صدقہ اللہ جان دی زندگی کرے تینو عزت دےوے ہر بندہ من ویکھے تے میں جملہ کا پتہ نہیں کیڑا شی ہے میں وین منبر تے کھلوتا او سجا تے پڑھ کے آیا جتے شبیر دی دھی مدفن ہے کھٹ پڑھدا میرا دل ہے میں چن روایت پڑھا چا جڑے بہناں تے بھرا بیٹھے ہو یو گلا پیاں ہوں دیاں آلیاں دن اچانک ڈٹھے اکبر دا سر پروال کردا ہویا زندان دے اتے آیا ہے آلیاں دی اساں سدیا تے کوئی نہیں تو کیوں آیا ہے اکبر دی آواز پیاں دیے آیا معافی منگڑ او معصوما تو میرے شہر چ زخمی آیو تھئیے میری نگری ہائی یا حسین او جے شمر کولو پہ جرم مریندی اکبر دے اے دے گل دے رسا نہیں وین تے میں اوپڑنا ہے جڑا میں شام پڑھ کے آیا اس وین واسطے میں ساری مجلس پڑھایا وین تے میں ہن پڑھنا ہے وین تے ہن پڑھنا ہے جتے جتے ماتمی موجود ہو بناؤ جھولی میں ست رکھاں او عزت دار داداروں سر ہاں اللہ کے بہن دے بھرا بیٹھے ہو ہاں اللہ کے ٹر پئیے اوتے آئیے جتے سجاد رت بیٹھا روندا ہی آواز آندا وے بابا ہر درد مینوں بول ویسی اے درد جڑا مینوں جل شبیر دے کیڑا درد دیے بابا بھیراما دی جاگیر جے بھینا جامڑ جڑے ویلے واپس آدیاں نادیاں اے چادر وڈے بھیرا لے کے دیتیے اے دور وڈے بھیرا لے کے دیتن اے کپڑے نکے بھیرا لے کے دیتن پیو دا سر سامنے رکھ کے آدی وے بابا میرے الوے تیرے اکبر دی ہو جاگیر دے وچ مینو شمبر تما چے مارے مارے کیوں میں لاش ترینو
Allah man, manzil karo bhai bulana, manzil karo bhai bulana. Jai channa lakh vari diye buzurg har azadar da naukar, har maatmi da naukar. Ro ro gaya diye tere akbar di, hath rakhda hai te karna maatam. O tere akbar di, majlis mein pad li sai azada walla majlis mein pad li hai. To vein o jid te bohre shabir di rul moi di di. Mera dil pe kar da maatmi mahole ikhtatami purset sare ral ke maatam kariye ho izzatdar zadara o shabira da bachda kuj dard tu mainu dassena ek dard main tere kol puchda das bachda meri shahadat de ba 36 shehra de vel kive nibdi rahiye itne bande maatmi baithe ho mere al vikhe kive nibdi rahiye pyo de moh te moh rakhe adi ve baba 36 shehra de vich rash dher aayi adi ye baba keda sama asghar bhira nahi labda turan da rah nahi labda chaukan utte rukna pe gaya din jo bachavna rab jo manavna peh peh ke turna ਉਹ ਵੀ ਸ਼ੀਆ ਜਿਹੜਾ ਹੱਥ ਰੱਖਦਾ ਸੀ ਤੇ ਸ਼ਬੀਰ ਦੀ ਧੀ ਦਾ ਮਾਤਮ ਨਹੀਂ ਕੀਤਾ ਹਾਂ ਭਾਈ ਚੰਨਾ ਕਰੋ ਮਾਤਮ ਤੇ ਪੜਦਾ ਰਵਾ ਅੱਲਾ ਮਾਰ ਸਿਰ ਤੇ ਕਰੋ ਮਾਤਮ ਰੋ ਰੋ ਕੇ ਅਦੀਏ ਦੀਨ ਜੋ ਬਚਾਵਣਾ ਰੱਬ ਜੋ ਮਨਾਵਣਾ ਇੱਕ ਲਾਜ਼ਾ ਦਾ ਵੀਰ ਬਹੁ ਸੈਯਦਾ ਇੱਕ ਲਾਜ਼ਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਗਿਰੀਏ ਦਾ ਇਤਰਾਮ ਪਿਆ ਕਰਦਾ ਇੱਕ ਲਾਜ਼ਾ ਬਵੋ ਮੇਰਾ ਅਗਲਾ ਵੈਣ ਨਾ ਰਹਿ ਜਾਵੇ ਬੀਬੀ ਦੇ ਨਾਂ ਤੇ ਇਸੇ ਸ਼ਹਜ਼ਾਦੀ ਦੇ ਨਾਂ ਤੇ ਸੈਯਦ ਮੈਂ ਵਸਦਾ ਦਿੱਤਾ ਵੈਣ ਹੋਵੇ ਜਿੱਤੇ ਤੇ ਸ਼ਾਮ ਕਾਫਲੇ ਦੀਆਂ ਮਸਤੂਰਾ ਟਕਰਾ ਮਾਰੀਆਂ ਆਦੀਏ ਵੇ ਬਾਬਾ ਐ ਦਰਦ ਮੈਨੂੰ ਬੜਾ ਰੋਵੈਂਦੀ ਆਦੀਏ ਬਾਬਾ ਅੱਖ ਖੋਲ ਮੈਨੂੰ ਵੇਖੀ ਜਿਸ ਮੰਗਣੀ ਏ ਖੈਰਾਤ ਅਬਾਜ਼ ਆਂਦਾ ਵੇ ਬਾਬਾ ਅੱਖ ਖੋਲ ਸ਼ਬੀਰ ਅੱਖ ਖੋਲੀਏ ਜਿੰਨਾ ਮਾਤਮ ਕਰਨੇ ਆਦੀ ਬਾਬਾ ਮੈਂ ਜੰਨਤ ਤੇ ਮਾਲਕ ਦੀ ਧੀਆ ਇੱਕ ਵਾਰੀ ਜ਼ਿੰਦਾਨ ਦੇ ਵਿੱਚ ਨਜ਼ਰ ਮਾਰ ਸ਼ਬੀਰ ਅੱਖ ਖੋਲੀਏ ਰੋ ਰੋ ਕੇ ਆਦੀਏ ਪੱਥਰਾਂ ਤੇ ਸਮਦੀ ਰਈਆ ਲੋਕ ਲੋਕ ਰੋਂਦੀ ਰਈਆ ਬਹੁਤ ਤਕਲੀਫ ਹੋ ਗਈਆ ਕੰਨ ਮੇਰੇ ਲਾਲ ਹੋਏ ਚਿੱਟੇ ਮੇਰੇ ਵਾਲ ਹੋਏ ਬਾਬਾ ਮੈਂ ਜ਼ਈਫਾ ਬਾਦੋ ਰੋ ਰੋ ਕੇ ਅਦੀਏ ਕੰਨ ਮੇਰੇ ਲਾਲ ਹੋਏ ਚਿੱਟੇ ਮੇਰੇ ਵਾਲ ਹੋਏ ਬਾਬਾ ਮੈਂ ਜ਼ਈਫਾ ਹੋ ਗਈਆ ਕੰਨ ਮੇ ਮਾਤਮ ਕਰਦੇ ਹੋ ਮਾਤਮ ਕਰਦੇ ਹੋ ਮਿੰਬਰ ਤੇ ਖਲੋਤਾ ਜਦੋਂ ਦਾ ਜ਼ਾਕਰ ਬਣਿਆ ਨਾ ਮੈਂ ਕਿਸੇ ਸੈਯਦ ਜ਼ਾਦੀ ਦਾ ਗੁਸਲ ਪੜਿਆ ਨਾ ਮੈਂ ਕਫਨ ਪੜਿਆ ਚੁਮਲਾ ਕੇ ਮਿੰਬਰ ਛੋੜਾਂ ਤੇ ਰੋਂਦਾ ਰਵੀ ਸਜਾਦ ਭੈਣ ਦਾ ਮੈਯਲ ਕਿਵੇਂ ਚਾਇਆ ਤੇਰੇ ਮਰ ਜਾਣ ਵਾਸਤੇ ਕਾਫੀ ਏ ਮੇਰੇ ਅਲ ਵੇਖੀ ਗੱਲ ਵਿੱਚ ਰੱਸੀ ਰਹੀ ਏ ਮਰਦੇ ਤਾਈ ਤਸੀ ਰਹੀ ਏ ਕੜੀਆਂ ਨਾਲ ਮਈਆ ਤੇ ਚੈਦਾ ਹਸਦੇ ਹਨ ਸ਼ਾਮ ਦੇਵਾ ਹਾਂ ਭਾਈ ਕਰੋ ਮਾਤਮ ਤੇ ਪੜਦਾ ਰਵਾਂ ਨਿਤਰੀ ਵਾਰੀ ਆਖੋ ਕਰੋ ਮਾਤਮ ਕਿਵੇਂ ਮਈਆ ਚਾਇਆ ਗੱਲ ਵਿੱਚ ਰਸੀ ਰਹੀ ਏ ਮਰਦੇ ਤਾਈ ਤਸੀ ਰਹੀ ਏ ਕੜੀਆਂ ਨਾਲ ਮਈਆ ਦਿਆ ਹੁਸਨ